بھائی جان، کماند ای اپنے والے۔ اچھا جی۔ آہ جیہڑی ویہندا پیا زمین ساری۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ لواؤں اس واری مونجی بیلی آ۔ صحیح ہے۔ اس واری مونجی ریٹ بڑا ہویا ای آ۔ ہاں جی، ہاں جی۔ دل ہے وی ساری مونجی لوا چھوڑینا میں۔ صحیح ہے۔ تے ہیں؟ آہ لال خاور تے آہ قاضی صداقت بیٹھے ہن۔ آہ ویلے تاں انہاں دی گلاں نہ سناواں میں۔ بیلی بندے بہوں چنگے نیں ساڈے۔ ہاں۔ اج انہاں دی گلاں سنائینے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، کی حال ہے؟ کیا صاحب، خیریت ہے؟ خیر ہے، ٹھیک ہے۔ جی اعظم بھائی۔ صاحب۔ اور جی جناب۔ چوہدری صاحب ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آہ بھائی ہوری مہمان آئے ہن ساڈے کولوں۔ جی ہاں۔ تے میں آیا اپنی زمین نال پھیرا شیرا مار آنے آں۔ اچھا۔ اگوں ہو گئے تہاڈے درشن۔ واہ واہ۔ تے میں آکھیا بھائی ہوراں نال آکھیا چلا تہانوں گپ شپ انہاں نال لوا کے وکھینا، ادھر گپاں شپاں کری۔ گل ہے۔ ابا، او اتھے تہاڈے واسطے چاہ منگائینے آں، چاہ۔ گرمی دا موسم ہے، چاہ چنگی ہے بوتل۔ میں مقاصد صاحب ہوراں کول بہہ جانا اتھے۔ ہاں، چاہ چنگی بوتل پئی۔ ہاں۔ چاہ پی پی کے قہوے طرح فوٹو ویکھے ہی ہویا ودا۔ ہور خیر خیریت ہے نا؟ لالا، توں سنا۔ اے بھائی ہوری مہمان ہن جناب؟ جی ہاں بھائی، مہمان۔ تے مڑ انجے بیٹھے آ بھوئیں تے۔ ہوراں ٹرو، تہانوں اتھے منجیاں تے بہائیں۔ ہاں، منجیاں تے جا بہانے۔ شاباش، تے رحمت اللہ دی ہے۔ ساڈا بھرا آنا ہے تے بھوئیں تے بہا چھوڑیا نے۔ اچھا چل یار، منجیاں چھڑینے آئے، منجیاں تائیں ہو جاونی ہے لیٹ۔ تے کوئی پانی شانی؟ نہیں، پانی دی کائیں لوڑ۔ او مینوں پتہ ہے، پانی شانی تسی پیتی ودے ہو۔ جی ہاں۔ چاہ دی تہانوں طلب کائے نہیں۔ طلب کائے نہیں۔ تے منجی دی اجے لوڑ کائے نہیں، موم دی فرش تے بہانے آئے۔ آؤ جی۔ مرے موم دی فرش۔ چلو بہو۔ آؤ جی، بہو، بہو۔ بھائی جان، آؤ مڑ آ جو۔ بھائی جان، برا محسوس تاں نہیں کیتا؟ بہو جی، چلو۔ اے باہر دا ملک ہے، باہر ویکھ۔ پارک وچ بیٹھا، پارک۔ ایتھے۔ جی جناب، حکم کرو، کیویں اج آون ہویا ہے ساڈے آل؟ میں بھائی اتھوں نکلیا گھروں۔ جی ہاں۔ پرانا یوسف بیٹھا، گرمی دا موسم ہے۔ ہاں۔ انہاں میں کہیا چل اپنے کوئی پہیلیاں شیلیاں گھوم تے بجلی تاں ویسے ہی بندے مارے نہ لبھدی ہوئی۔ پتہ ہویا اگے وی۔ جی ہاں۔ او آیا اتھے تک تہاڈے درشن، میں کہیا چل آ یا لالے نال گپ شپ لینے آں۔ او واہ۔ خیر ہے، منہ بنو میرا۔ تے توں منہ نال لئی بنا؟ میں تے گھر رکھ کے آیا۔ اچھا، اچھا، مینوں بھل لگ گئی ہے مڑ۔ تے کی قاضی صاحب نال گپ شپ لگ رہی ہے تہاڈی؟ ایویں بیٹھے سے، میں آکھیا پھر ٹر لئیے، کوئی سیر و تفریح کر لئیے، وڈے بندے آ نا تھوڑے جیہے۔ اچھا۔ ہاں۔ ہن میں آکھیا مہار دا کماند کھلوتا ہے۔ اچھا۔ اتھے لازا بہانے آ، وچ کوئی گھاہ شاہ چوری کرنے آ یا کوئی بلا دی پٹینے آ اتھوں۔ دنداں تے مسواک ہی کالے، منہ چ بو پئی آمدی۔ ہاں، صحیح گل ہے، پکی پیڈی گل ہے۔ ہور خیر ہے؟ خیر ہے۔ آ بھائی جان۔ انہاں نوں کوئی پکا پیڈا کوڑ دھرے نا، جو گھر تائیں پرانا ہی ٹیں ٹیں کریندا جاوے۔ جاندا کر۔ استاد، گل سنو۔ جیڑھا میرا پیو آئی نا، اس کیڑھا؟ تے، جیڑھا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اس تے 60 کلہ بھوئیں دا ہائی۔ 60 کلہ بھوئیں دا۔ اچھا۔ اس رکھے ہوئے ہن دو راکھ۔ اچھا۔ راکھ ہی بڑے بے سنتے جیہے نی۔ اچھا۔ انہاں دی مڑ سور کائی نہیں لگدی پئی، گڈو ہے نی، کیوں ہی رڑی ساڈی کڈو ہے۔ اچھا۔ ہاں، اس رکھی ہوئی نے دو مجھیں وی آ۔ اچھا۔ 60 کلہ میرے پیو تے آئی۔ اچھا۔ مجھیں او صرف دو رکھی ہوئیاں نے۔ ہاں، زمیندار جو آئی، تینوں پتہ ہے، ایرا گیرا بندہ تو ہویا کوئی نہ۔ بہوں امیر ہے۔ بڑا امیر آئی آ بیلیا۔ اچھا۔ او ساڈی اک واری مجھ چھٹ گئی۔ کیویں؟ پتہ نہیں کیویں چھٹ گئی، سمجھ کائی نہیں لگی۔ اچھا۔ او مجھ ترڑا کے تے نا مل گئی۔ اچھا۔ اساں پچھوں راکھ ہی لائے، میرا پیو ہی بھج وگیا۔ کیڑھا؟ جیڑھا ہے۔ اچھا، اچھا۔ او کوڑے ایڈا ہی، مجھ ویکھ کے نس گئی۔ رنگ چٹڑا، چٹڑا۔ اس تاں ہٹیا ہونا بے کٹا کھلوتا۔ اچھا، مڑ۔ اچھا، او مجھ دے بغیر اسی بھج وگیا سے۔ اچھا۔ سانوں کوئی نہ پتہ لگا ہے کدے گئی تے کدے، سائے رقبہ شقبہ سائے بھویں سے۔ کوئی نہ لبھی۔ اخیر تھک کے ہک ٹاہلی دے ہیٹھ جا کے بہہ رہیا۔ اچھا۔ تے میں انج بیٹھا میرا پیو، اس انج اتوں نظیر ماری تے اتے مجھ چڑھی ہوئی آئی۔ ٹاہلی تے؟ ٹاہلی تے مجھ چڑھی ہوئی آئی۔ لکھ لعنت۔ ایہہ کوڑ مریندے، ایہہ کوڑ مریندے، ایہہ کوڑ مریندے۔ ایڈا کوڑ سنایا، پرانے دی پت تڑکن لگ گئی۔ کوڑ میرا سن۔ اچھا۔ 2021 ماڈل۔ اچھا۔ دو آن گلاٹیے۔ اچھا۔ جناب، اوہنوں بڑیاں شوقاں ہن گلن دیاں۔ اچھا۔ بھائی، میرا پورے علاقے چ ناں ہے۔ اچھا۔ دوئے دا وی اپنے علاقے بڑا ناں ہووے۔ اچھا۔ اس آکھیا ہووے نہیں تے اس بیلی کول جا نا، اوہنوں آہنا بھئی میرے نال گل لو۔ اچھا۔ او اوہدے گھر گیا۔ اس اوہدی ماں نوں آکھیا بھئی جیڑھا تیرا پوترا ہے، گلدا شلدا ہے نا، او کدے ہے؟ اچھا۔ اس آکھیا جنگل وچ وگ جا، ست گاڈے لکڑی دے دھریکی ودا اسے ہی۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ چنگا پہلوان ہے۔ نہیں، ہور دیا۔ اچھا، او جناب، ستویں گاڈے تے توں لت چا دیونی ہے، او گاڈے سٹ گھتیسیں، تے تیرے نال ہٹ کے گھل پوسی۔ اچھا۔ اس انجے کیتا، جنگل دے ٹر پیا، اس گاڈے تے لت دتی، اس جناب آکھیا، پرانے کون ہوناں تے کیا گڑھئی آ؟ اس آکھیا، میں آں گلاٹیا تے میرے نال گھل لو۔ اچھا۔ چنگا پہلوان ہے۔ لکھ دی لعنت ہے، نرگوٹ پیا لینا ہے۔ اچھا، اچھا، میں اونج آکھیا بھئی چنگا پہلوان۔ اے باقی دا کوڑ تیرے پیو سناونا ہے۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا۔ اچھا۔ او جناب ہٹ کے اس آکھیا، میرے نال گھل لو۔ اس آکھیا، اتھے بندہ ہے کوئی نہ، جیہڑے ثالثی کرنی ہے بھئی کون ڈٹھا تے کون ودھیا۔ اچھا۔ ٹر کسے آبادی اچ جانے آں، اتھے گھلنے آں۔ اچھا۔ اس آکھیا، نہیں، میں اتھے ہی گھلنا ہے۔ ایدوں ہک سوانی نا روٹی چائی ہوئی تے لئی جاندی آئی اپنے مربعے۔ بھراواں دی بہنی تے۔ اچھا، اچھا۔ بہنی تے بھائی آ۔ اپنے بھراواں دی روٹی چا کے جاندی پئی آئی۔ اچھا، سوانی والا۔ اینوں دس ہن۔ اوئے، اساں کہیں ویکھی ہوئی آ یا؟ اچھا۔ ہاں۔ اچھا، اچھا، صحیح ہے۔ اچھا۔ اس ویلے انہاں آکھیا، بھائی گل انج اے۔ ہاں۔ میری بہن، اساں آئے گھلو۔ تے توں ساڈی کرنی ہے ثالثی۔ اچھا۔ اس آکھیا، نا، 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 میں تاں اگے چروک ہویا کھلوتا ہے، میرے بھرا ہن گندے جے بندے، او ہن ہل ویندے ودے۔ اچھا۔ انہاں نوں لگی ہوئی ہونی ہے بھکھ، انہاں بھائیا مینوں کوٹ دھرنا۔ اچھا۔ انہاں آکھیا، نہیں، ناں خدا دے، ساڈی ثالثی کیتی جا۔ ثالثی کیتی جا۔ اچھا۔ اس آکھیا، انج اے، تسی اج توں ادھواڑا بھوئیں دا چا پٹو تے میری تلی تے چا رکھو، اتے گھل دیا۔ اچھا۔ ہاں، پکی پیڈی گل اے۔ اچھا۔ انہاں ادھواڑا بھوئیں دا چا پٹیا، اوہدی تلی تے چا رکھیا، اتے گھلن لگ گئے۔ ادھواڑا بھوئیں دا تلی تے رکھ چھوڑیا؟ ہاں، اے تاں تیرے حیا نوں صرف ادھواڑا دسیا، نہیں تاں میں کلہ وی آکھ سکدا ہاں۔ اچھا، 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 چلو ٹھیک ہے۔ او اتے گھلن لگ گئے۔ جیلے بھراواں دے نیڑے گئی، انہاں دو جوگاں دانداں دیاں جتیاں ہوئیاں تے ہل ویندے ودے ہوون۔ اکھارشی کتی آ کے اگڑے۔ آئے ہن نہ کھرکی پیا۔ ادھواڑا۔ تلی تے۔ ٹیوں۔ ہاں۔ اچھا۔ اس جناب جیلے اوہدے بھراواں ویکھیا نا، بھائی آہ تاں بہن ساڈی ادھواڑا تلی تے بھوئیں دا رکھی آمدی ہے تے دو گبھرو اتے گھلدے آمدے ہن۔ انہاں جناب دوواں بھراواں نا دو دو داند چا بدھے گاڈے چ تے سر تے رکھ کے تے بھج پئے۔ ہاں؟ ہاں۔ پنجالیاں سمیت۔ پنجالیاں سمیت۔ اے تہاڈے حیا نوں صرف داند تے پنجالیاں دسیاں، نہیں تاں میں نال کتے وی دس سکدا ہوں۔ اے پرانیا دھمی، ہسپتال دی تیاری رکھ۔ اے تے نہ پڑھیس۔ ہسپتال نہ جاویں، اتے دی 1000 والا ٹیکہ لیسنی، نالے کتیاں زہر گھتن والی ٹیم I ودی ہے۔ نہیں، او ویکسین لیندے نا، کرونا توں بچن والی، تینوں کیہڑا پتہ؟ تیرے دو پیر ہن، تیرے کیہڑے چار پیر ہن؟ اچھا، اچھا۔ ہاں، توں باہو پوچھل دے باہر۔ اچھا، اچھا، گل دس۔ اچھا، اس ویلے جناب او گڈڑی سر تے چا رکھی دوواں بھراواں تے بھج وگے۔ دو دو داند کر کے دوواں بھراواں سر تے چا بدھے تے بھج وگے۔ بھج وگے۔ اتوں پیا کاں، او جناب دوواں دیاں دانداں والیاں گڈڑیاں لیندا تے اڈ گیا۔ کاں آئی کہ ہل آئی؟ او کاں آئی۔ آ نکا جیہا کاں جیہڑے کہندا۔ ہاں۔ اچھا۔ اچھا۔ او جناب جیلے اڈدا، اڈدا، اڈدا گیا نا، اگوں باز شہزادی اپنے محل دے اتے کھلوتی آئی تے جو اسمان نال نظر پئی اس، تے ایں کر کے ویکھن لگی، تے کاں ڈریا تے ترٹھا، او گڈڑیاں دوویں ڈٹھیاں، اوہدی اکھ اچ پے گئی۔ اکھ دے وچ؟ ہاں، ہور نک دے وچ پئیاں ہن؟ چوے داند اکھ دے وچ؟ صرف چوے داند۔ کوڑ نہیں مارنا، نہ بھائی نہ، صرف چوے داند۔ اس اپنی جناب نوکرانی نوں سدیا، بھئی دھیا وے دھیا، کدے گئی ہے، بھج کے آ، پر او پھوڑا چا لیا، میری اکھ دے وچ کشا پے گئی ہے۔ اچھا۔ اس جناب پھوڑا چا لیندا، اس طریقے نال جو ایں ہک واری کیتا تے دوئی واری ایں، او دھیا ہک گڈڑی نکل آئی، دوئی پھس گئی۔ اس جناب پٹاس لاندی کلو پٹاس دا۔ اچھا۔ اوہدے نک تے رکھ کے جو پھٹایو، اس اونوں آئی نچھ، دوئی گڈڑی اڈی تے آؤ جا پئی۔ توں با۔ گل سن لو پرانیو میری، میں تاں انہیں اکیا بیٹھا۔ اچھا۔ اس بندے دے کوڑ سن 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 کے میرا ہن ڈھڈ ہی پٹدا پیا نے۔ ہاں؟ ہاں۔ تے میں ہن بیلی اکیا بیٹھا نے، میں تاں ہن